غیر قانونی طور دے اتتے بھارت زیر قبضہ جموں کشمیر وچ بھوتی حکومت کی طرف تے نویں پن بجلی منصوبوں دے واسطے کئی ساری جگہ دی نشاندہی اور آبی ذخائر دی تعمیر دے منصوبے دراصل ایک ایسی خطرناک حکمت عملی دا حصہ ہیں جس دے ذریعے نہ صرف مقبوضہ جموں کشمیر دے قدرتی وسائل دے اتتے مکمل قبضہ کیتا جا رہا بلکہ پاکستان دے واسطے بھی زندگی دی حیثیت رکھنے والے دریاواں دے پانی کو بھی بطور ہتھیار استعمال کرنے دی کوشش کیتی جا رہی ہے۔ بھارتی وزیر توانائی سون ٹائمز آف انڈیا کو انٹرویو دیندیا ہویا انکشاف کیتا ہے کہ حکومت مقبوضہ کشمیر دے پنجاب، راجستھان، ہریانہ، اتر پردیش سمیت شمالی بھارتی ریاستوں کو پانی منتقل کرنے دے مختلف طریقوں دا جائزہ کن رہی ہے۔ اس مقصد دے واسطے نہراں اور سرنگاں دے ذریعے پانی دا رخ موڑنے دے منصوبے زیر غور ہیں۔ بظاہر اے منصوبے توانائی دی پیداوار اور پانی دے بہتر استعمال دے ناں دے تے پیش کیتے جا رہے ہیں، لیکن حقیقت اس تے بالکل برعکس ہے۔ ماہرین اور تجزیہ کاراں دا آخنا ہے کہ ان منصوبوں دا اصل مقصد توانائی دے بحران دا حل نہیں بلکہ دریاواں دے بہاؤ دا اسٹریٹجک کنٹرول حاصل کرنا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے دریاواں دا پانی پاکستان دے زرعی، معاشی اور ماحولیاتی نظام دے واسطے ریڑھ دی ہڈی دی حیثیت رکھتے ہیں۔ یہی وجہ ہے کہ سنتاس معاہدہ 1960 وچ اس گل کو یقینی بنانے دے واسطے کیتا گیا سا کہ ان دریاواں دے پانی دی تقسیم ایک طے شدہ منصفانہ اصول دے تحت ہو سی، مگر بھارت گزرے کچھ سالاں تے مسلسل ایسے اقدامات کر رہا ہے جڑے اس معاہدے دے بالکل خلاف ہے۔ لہذا ضرورت اس گل دی ہے کہ عالمی برادری اس معاملے دا سنجیدگی دے نال نوٹس کرے اور بھارت کو بین الاقوامی معاہدوں دی پاسداری دا پابند بنائے۔ اگر اس طرح نہ کیتا گیا تو اس دے خطرناک نتائج سامنے آ سکتے ہیں۔ یہ روش نہ صرف پاکستان دے واسطے بلکہ پورے جنوبی ایشیا دے امن و استحکام دے واسطے ایک مستقل خطرہ بن سکتی ہے۔ حقیقت یہ ہے کہ پانی کو ہتھیار بنانے دی پالیسی کسی بھی ریاست کے واسطے جائز نہیں ہے اور بھارت کے حالیہ اقدامات اس سے غیر ذمہ دارانہ سوچ دی عکاسی کر دیں۔